اللہ دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک سفر سی، آپ نے فرمایا لوگو میں تمہیں جنت دا خزانہ دساں؟ لوگوں نے آخیا ہاں عرش دا خزانہ دسو۔ فرمایا لا حول ولا قوت الا باللہ۔ اور یہ بارے روایت کے اندر آتا جدوں بندہ آتا نا لا حول ولا قوت، اسی کہندے نہیں نال سنتے کچھ نہیں نا، تے رب کی کہہ رہا؟ اللہ پاک فرماؤندا سلام عبدی وسلم، میرے بندے نے ہتھیار سر دیتے تے لمحہ پی گیا، تے نہ میں برائی تو بچ سکتا تے نہ میرے کو نیکی ہو سکتی الا باللہ، جنہ تر تیری مدد نال نال۔ ایس تو بڑا آج کا کلمہ انہیں بالکل ہار من لی، تو کہڑا میں جڑا دعویٰ کراں کہ میں نیکیاں کروں گا؟ اس تو سورہ فاتحہ دا خلاصہ ایاک نعبد و ایاک نستعین، پورے قرآن دا الحمد شریف خلاصہ تے اس سورت دا اس آیت ہے۔ او دے بندے نے آکھیا ایاک نعبد، اسی تیری عبادت کرنے، نال ہی آ گیا عبادت کن کرنی تے کن اتھے عبادت کرنیاں، کون اس جوگا وئی ایاک نستعین، تیرے کولوں ہی مدد منگنے ہاں، تو ہی سارا بنی تے عبادتاں ہونیاں تے قبول ہونیاں۔ اس تو استغفار ادھا گھنٹہ پونا گھنٹہ پھر جڑا نا ساری دا وقت استغفار گزرے، استغفر اللہ ہوندا رہے ہی بڑی گل ہے۔